المسلمین والمسلمات، بے شک مسلمان مرد اور مسلمان عورتیں، والمؤمنین والمؤمنات، اور ایمان والے مرد تے ایمان والیاں عورتاں، والقانتین والقانتات، فرما بردار مرد تے فرما بردار عورتاں، اللہ رسول دیاں فرما بردار عورتاں تے مرد، والصادقین والصادقات، سچے مرد خدا دے تے سچیاں عورتاں، والصابرین المسلمین والمسلمات، بے شک مسلمان مرد اور مسلمان عورتیں، والمؤمنین والمؤمنات، اور ایمان والے مرد تے ایمان والیاں عورتیں، والقانتین والقانتات، فرما بردار مرد تے فرما بردار عورتیں، اللہ رسول دیاں فرما بردار عورتاں تے مرد، والصادقین والصادقات، سچے مرد خدا دے تے سچیاں عورتاں، والصابرین والصابرات، تے صبر کرنے والے مرد مصیبت دے اندر تے صبر کرن والیاں ہی عورتاں، والخاشعین والخاشعات، عاجزی کرن والے بندے تے عاجزی کرن والیاں بیبیاں، والمتصدقین والمتصدقات، اور خیرات کرنے والے مرد تے خیرات کرنے والیاں عورتاں، والصائمین والصائمات، روزے دار مرد تے روزے دار عورتاں، والحافظین دی حفاظت کرنے والیاں بیبیاں، والذاکرین اللہ کثیرا والذاکرات، اور بہتا بہتا اللہ دا ذکر کرنے والے بندے تے ذکر کرنے والیاں عورتاں، اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما۔ فرماؤں میں نہ سارے بندیاں دے بیبیاں دے واسطے کی مقرر کیتا ہے، تیار کیتا ہے، فرمایا مغفرت بھی تیار کیتی ہے تے اجر عظیم تیار کر کے رکھیا ہے، انہاں نو بخش بھی دیاں گا، مغفرت بھی فرماواں گا تے اجر عظیم عطا کر دیاں گا۔ اور اگلی آیت اندر اللہ نے فرمایا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا۔ اور اللہ فرماؤں ہے مومن مرد تے مومن عورتاں انہاں نو کدی اجازت ہے ہی نہیں کہ جدوں اللہ تے او دا رسول کوئی حکم کر دین، فیصلہ کر دین، ایکون لهم الخیارۃ من امرہم، تے پھر انہاں دا کوئی اختیار رہ جاوے۔ اللہ آندا ہے جڑا مومن مرد تے مومن عورت اللہ رسول دے حکم سننے تو بعد اپنا اختیار نہیں رکھ دے، اپنا اختیار چھڈ دیندے نے تے اللہ رسول دے جناب حکم دے اوتے چلن لگ پیندے نے، اپنی مرضی اللہ رسول دے حکم سننے تو بعد نہیں کردے۔ اور اللہ فرماوندا ہے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ، جڑے مرد تے جیڑیاں عورتاں اللہ دی نافرمانی کردیاں نے فقد ضل ضلالا مبینا۔ اللہ فرماوندا ہے بڑے دور دی گمراہی اج مبتلا ہو گئے نے، وہ بڑے دور تک گمراہ ہو گئے نے، کھلم کھلا گمراہ ہو گئے نے، جڑے اللہ دے رسول دی نافرمانی کردے نے، انہاں دے حکم نو نہیں مندے۔ انہاں آیات مبارکہ دے اندر اللہ تبارک و تعالی نے برابر مرداں تے عورتاں دا تذکرہ فرمایا۔ ہن غور فرمانا رب دیا بندیا، اللہ سونے وحدہ لا شریک نے جویں کلام مجید دے اندر احکام مرداں واسطے اتارے، ایویں عورتاں واسطے نازل فرمائے۔ اسے واسطے نبی کریم صلی اللہ تعالی
علیہ وسلم آپ دے ازواج مطہرات اور حضور دیاں صحابہ انصارنا تے مہاجرنا جنیاں بھی سن وہ ساریاں اللہ رسول دیاں تابعدار سن دے قرآن دیاں فرما بردار سن انہاں نے تائیں اللہ دے وعدے سچیاں دے عمل کیتا تے رب سونے دیاں بارگاہاں دے اندر عزتاں حاصل کیتیاں ہاں جی او بھاویں انصارنا سن تے بھاویں نبی پاک دیاں گھر والیاں سن تے بھاویں مومنا سن ہن تیرے سامنے میں انہاں عظیم عورتاں دیاں چند مثالاں تے واقع پیش کراں گا جنہاں نے قرآن و حدیث دے اوتے شریعت مصطفیٰ دے عمل کیتا تے اللہ تعالی نے انہاں نو دوواں جہاناں دیاں عزتاں تے شاناں دے دتیاں قرآن دے وعدے قرآن دیاں گلاں صرف اس زمانے والے واسطے نہیں بلکہ ساری خدائی دے مسلماناں دے واسطے نہیں راہ ہدایت نے ہر دور دے مسلمان مرداں دے عورتاں دے لئی غور کرنا قربان جاواں ہن تیرے سامنے جناب میں ہاں جی انصارنا تے مہاجرنا تے حضور دے ازواج مطہرات دے چاہے جناب ایک دو گلاں کر کے پھر اگے چلنا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تابعداری دے اندر حضور دی فرما برداری دے اندر حضور دی شریعت مطہرہ دی تابعداری دے اندر جنیاں صحابہ سن سارے زمانے دیاں عورتاں دے نالوں ود اگے رہندیاں سن حتیٰ کہ اما عائشہ صدیقہ فرماؤندیاں نے فرمایا اللہ رحم کرے انہاں بیبییاں دے اوتے جڑیاں انصارنا سن فرمایا کوئی بھی حکم اتردا سی اللہ رسول دا تے سب تو پہلو ایہو ہی انصار بیبییاں ہی عمل کر لیندیاں سن جدو حکم اتریا کملی والے دے قرآن دے اندر حکم آیا کہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم کہہ دے مسلماناں دیاں عورتاں نو قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن اے قرآن اتریا اللہ نے فرمایا ہے میرے محبوب فرما دے اپنی گھر والیاں نو قل لأزواجك وبناتك تے کہہ دے محبوبہ اپنی بیٹیاں نو تے ونساء المؤمنين فرما دے مسلماناں دیاں بیبیاں نو اپنے چہرے نو لکا کے رکھن عائشہ فرماؤندیاں نے اس حکم اترنے تو بعد اساں کوئی انصارن بی بی مسلمان پھر نہ ویکھی جڑا منہ کھول کے بازار وچ ٹردی ہوے فرمایا ادھروں یا حکم اتریا سی تے یا انہاں عمل کر لیا قربان جاواں ہاں جی اسی طرح ایک انصارن بی بی ایک میں پچھلے جمعے دے اندر غالباً انہاں دے محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی گل بیان کیتی سی پھر دوہرا دینا او بی بی انہاں دے والد بھی چلے گئے احد دے اندر اور جناب بھرا بھی چلے گئے انہاں دے خامد بھی چلا گیا ہاں جی تینے جا کے شہید ہو گئے نے تے جدوں قافلہ واپس آیا ہے بی بی عرض کر دیے ہاں جی قافلے والیاں نو پوچھ دیے دسو رسول کریم صلی اللہ علیہ وسلم دا کی حال ہے انہاں عرض کیتی بی بی خیر نال نے مطمئن ہو جا جویں چاہنی ہے حضور اوویں خیر نال واپس پہ اوندے نے حدیث او کہندیاں نے پر میں جانا گھر نہیں میں ایتھے راہ تے کھلو کے جنہ چر حضور نو ویکھنا نہیں اوناں چر گھر واپس جانا ہی نہیں بی بی عرض کر دی ہے میں ایتھے کھلوتیاں رہنا حضور نو ویکھاں گی تے مڑ جاواں گی جدو کملی والے تشریف لے آئے حضور دی زیارت کیتی کہن لگی یا رسول اللہ سونیا محبوبہ جے تیری خیر ہے سونیا پھر کوئی مصیبت سانو مصیبت جپ دی نہیں ہر مصیبت تیرے بعد سانو سوکھی لگدی ہے سونیا پر تیری خیر منگنے قربان جاواں اللہ دیا بندیا غور فرمائے انصارن بھی عبادتاں دے اندر ریاستاں دے اندر اللہ سونے دی فرما برداری دے اندر انصارنا بیبییاں بے مثال سن حضور دی ازواج مطہرات اور حضور سرکار دی بیٹی سیدہ خاتون جنت کیویں نہ ہوے جڑیاں مسلماناں دے واسطے بہترین نمونہ نے حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دی شہزادی محترمہ خاتون جنت سلام اللہ علیہا ریاستاں عبادتاں صبر دے اندر اپنی مثال آپ سن کی سی نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے قرآن دے عمل پیرا سن رات نو قرآن دی تلاوت ہوندی سی دن نو چکی چلاندیاں ہوندیاں سن اور جدوں بی بی پاک نے چکی چلاونی ادھروں نال قرآن دی تلاوت کرنی ادھروں چکی دے پھیرے کٹنے ادھروں رب دے قرآن دی زیارت دے تلاوت کردیاں رہنا اور جناب والا بی بی پاک نے دسنا کہ مسلماناں دیاں عورتاں جے تساں مسلماناں دیاں عورتاں بننیاں چاہندیاں جے تے پھر ساڈے پیچھے چل پو
اگر کامیابی لینا چاہدیاں جے قربان جاواں تے پھر آجا خاتون جنت دے پیچھے مسلمان پہنے آجا سیدہ عائشہ اما صدیقہ دے پیچھے آجا ہاں جی قربان جاواں جدیاں عظمتاں دے شاناں دے واسطے وحدہ لا شریک نے سورہ نور دیاں 18 آیاتاں اتار چھڈیاں نے جنہاں دیاں پاک دامنیاں دے تذکرے دے عفت دے جناب پاک دامنیاں دے پاکیاں دے ذکر قرآن نے کر چھڈے نے ہجی کائنات رہندی دنیا تک انہاں پاکاں دے تذکرے کردیاں ہی رہ کردے رہن گے قرآن مجید دیاں آیاتاں جنہاں چ رہن گیاں انہاں دیاں شاناں دے ڈنکے زمانے دے اندر وجدے رہن گے انہاں کیڑا کم کیتا ہے خدا دی قسم کوئی فیشن نہیں انہاں کیتا کوئی انہاں لباس تے کپڑیاں دے پیچھے نہیں پے گئیاں کوئی انہاں اپنے ڈھڈ دا خیال نہیں کیتا کوئی اپنے جناب جی دنیا دا خیال نہیں کیتا بلکہ ایک بار جدوں بیبییاں پاکاں حضور سرکار دی ازواج مطہرات دے دل دے اندر خیال آ گیا کئی بیبییاں دے دلاں دے اندر کہ ساڈے گھر دے اندر دنیا کوئی نہیں ساڈے گھر دے اندر جناب والا کوئی کھان پین نو ایڈی شے بھی کوئی نہیں لبدی ہوندی وحدہ لا شریک مولا جلال دے اندر آ گیا اللہ نے فرمایا میرے محبوب انہاں ساریاں نو بلا کے اعلان کر دے جے تساں چاہندیاں جے دنیا دا ساتھ سازو سامان دے زینت دے سنگار پھر آؤ میں تانوں چھڈ دینا تے تانوں دنیا بڑی لب جاوے گی تے جے چاہندیاں جے اساں جنت جانا ہے تے محمد عربی دے نال ہی جانا ہے پھر فرمایا جویں اسی صبر کرنے تانوں ایویں صبر ہی کرنا پینا ہے ادھر ویکھ اللہ وحدہ لا شریک نے کیا ایھا النبی قل لازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا فرما دو اپنی گھر والیاں نو اگر تسا دنیا دی زندگی چاہدیاں جے وزینت تے دنیا دی زینت چاہدیاں جے دنیا دا شنگار چاہدیاں جے فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا پھر آ جاؤ میں تانوں چھڈ دینا تے تانوں جناب جی ہاں جی چھڈ دینا تے تسا جناب جاؤ اپنے دنیا جنی حاصل کر سکدیاں جے کر لو ہاں جی میں تانوں اپنے گھروں باہر کر دینا وا وین کنتن تردن اللہ ورسولہ تے جے اللہ تے اللہ دے رسول نو ہی تساں چاہندیاں جے والدار الاخرۃ تے آخرت دے جہان نو تساں چاہندیاں جے فإن اللہ اعد للمحسنات منکن اجرا عظیما پھر وعدہ لا شریک نے تواڈے واسطے تواڈے وچوں جیڑیاں محسن ہون گیاں نیکیاں کرن والیاں ہون گیاں انہاں دے واسطے اجر عظیم اللہ نے اکٹھا کیتا جے ہاں جی اجر عظیم اللہ نے اکٹھا کیتا ہے تے پھر میرے پاک نبی دی ازواج مطہرات جیڑیاں سن او آن کے حضور دی بارگاہ وچ بیٹھ کے عرض کیتی یا رسول اللہ اسا اللہ تے رسول تو سوا کچھ چاہندیاں ہی نہیں کملی والے آسا اللہ رسول تو سوا اور کچھ نہیں منگدیاں سانو تساں جو مل گیا تے پھر ساری خدائی مل گئی یا رسول اللہ سا معافی منگنی وا قربان جاواں ایسے انہاں آیات کریمہ نے مسلمان عورتاں دے ضمیر جھنجھوڑ کے رکھ دیتے نے ہاں جی کیوں مسلمان عورتاں قرآن دینا آیات تو بعد پھر فیشن دے پیچھے پہن پھر دنیا دے سازو سامان مرداں کول منگن پھر کیوں جناب دیوانیاں تے پاگل ہو کے دنیا دے اندر بسر کرن ہاں جی قرآن دے عمل کرن والی دے قرآن دے چلن والی جنہاں نو اللہ سونے نے اگلے جہان دیاں لوڑیاں تے عیاشیاں دینیاں نے قربان جاواں جنہاں دے واسطے وحدہ لا شریک نے اگلے جہاناں دے محل تیار کر کے رکھے نے جنہاں نو اگلے جہاناں دیاں عزتاں اللہ نے ہوراں نالوں بھی ود دینیاں نے انہاں نے تے قرآن مجید دے عمل کرنا ہے تے میرے نبی دی ازواج مطہرات نو نمونہ بناونا ہے کنہاں نو نمونہ بناونا ہے میری گل ذرا غور نال سمجھنا تینوں دل وچ بٹھاونا اینو ایویں نہ سمجھی جنہ چیر تو اپنے کردیاں دا ضمیر نہیں جھنجھوڑنا اُنہ چیر تو غیرت مند نہیں بن سکنا جس بندے دا چگا سور جاوے خدا وحدہ لا شریک دی قسم سمجھے دونوں جہان سکون مل گیا ادھر ویکھ لے توجہ فرماؤ تیرے سامنے چند مثالاں پیش کرنا قرآن تو بعد جنہ عورتاں بیبیاں پاکاں نے جنہ دے اج تذکرے ممبر تے ہو رہے ہیں کنے بندے بیٹھے اور یاد رکھنا ذکر دے بھی فرق ہوندے نے ذکر کنجریاں عورتاں دے بھی ہوندے نے پر پیڑے لفظ ہیں پر اے ذکر ہور نے انہاں دا نام آوے گا نال آکھاں گے اللہ دی انہاں تے کروڑاں رحمتاں ہون
ادب نال ہر بندہ ادب نال سنے گا، پاک ذہن ہو کے سنے گا، کسی کا خیال نہیں پیڑے پاسے جانا. یہ انہوں دیا پاکیاں پاک دامنیاں تے دین دی تابے داری دی اللہ تبارک و تعالی نے انہوں جناب جی صلہ عطا فرمایا ہے. غور فرما قربان جاواں انہاں پاک بیبییاں دے وچوں چند بیبییاں دے تذکرے سندا جاؤ. اے میرے سامنے سیرت و مناقب عمر بن عبد العزیز رضی اللہ تعالی عنہ محدث ابن جوزی دی کتاب. حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی عادت مبارک سی. آپ رات نو گشت کردے ہوندے سن مدینے دے اندر، ویکھدے ہوندے سن میری ویایا کس حال دے اندر پئی ہے، کہڑے حال دے اندر وسدی پئی ہے. آپ رات نو تھک کے ٹردیاں تھک گئے، تھک گئی کہ کندھ دے نال لگ کے حضرت فاروق اعظم کھلو گئے تے اندروں آواز پئی ہوندی ہے. دھی تے ماں ایک دوجے نال گلاں پہ کردے نے. ماں آکھدی ہے دھی نوں نہیں دھیے دودھ وچ پانی ملا دے. دھی آندی ہے نہیں اماں تینوں پتہ نہیں عمر بن خطاب نے منادی نو آکھیا خبردار دودھ وچ پانی نہیں ملاونا. ماں آخری ہے تھی نہیں تھی کہڑا عمر ویکھدا ہے پیا تھی کو جواب دینی ہے نہیں ماں عمر کولوں دے سامنے ڈرا تے کنڈ پچھوں میں نہ ڈرا میرا ضمیر نہیں گوارا کردا. ویکھ دے سی خدا دیا بندیا بی بی کیسی ہے ذہن کیسا رکھدی ہے. اے نہیں بھی منہ سامنے ہور دے کنڈ پچھوں آخر میرے کو منافقت نہیں ہوندی میں سامنے عمر دے دے پھر ڈر کے دودھ پانی نہ ملاوا تو ہوں کنڈ پچھوں ملا لوا. حضرت فاروق اعظم سنتے نے پہ سنیا نا تو فاروق اعظم سن انہوں دے بھی نبی پاک سرکار دے دین دا غلبہ سی. انہوں بھی دین دے اندر اپنے دل نو رچایا بسایا سی. فورن گئے سویرے ہوئی ایک انہوں دا غلام انہوں دے نال سی. فرمایا گھر پچھان لے، پچھان کے گھر چلے گئے. سویر ہوئی اپنے پترا نو بلایا فلانے تو دس کہنے لگا جی میرا ویاہ ہوا. فلانے تو دس کہنے لگا میرا بھی ہوا. حضرت عاصم نو آخیا تو دس تیرا ویاہ کہنے لگا دور میرا ویاہ نہیں ہویا. فرمایا پترا میں رات تیرا رشتہ لب لیا گا. فرمایا پترا راتی میں تیرا رشتہ لب کے لے آندا. ابا جی جی بسم اللہ کہڑا رشتہ لب لے آندا جے. پتر بھی فرما بردار سی کیونکہ دین والے جے عمر دین والے عمر سبحان اللہ تے پھر فرما بردار ہی ہوندے نے. کہنے لگا پتر ابا جی جو تساں راضی ہوو گے میں اودے تے راضی ہوواں گا. حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے جا کے جناب جی انہاں دا کنڈا کھڑکایا رشتہ منگیا. میں اپنے پتر واسطے آخر امیر المومنین خلیفہ بکر سن انہوں نے خوش ہو کے جناب رشتہ کر دیتا. حضرت عاصم دی اس گھر والی قربان جاواں حضرت عاصم دی اسے گھر والی دے وچوں بیٹی پیدا ہوئی جس بیٹی دا پتر حضرت عمر بن عبد العزیز بنیا ہے. مروان دا پتر مروان دے پتر عبد العزیز دا اگوں پتر حضرت عمر جنہاں نوں عمر صغیر آکھیا جاندا ہے چھوٹا عمر وڈے عمر بن خطاب تے چھوٹا عمر دوترا حضرت فاروق اعظم دا جنہاں دے زمانے دے اندر عورت آئی کہنے لگی حضور مہربانی فرماؤ وظیفہ لکھو میرے بچیاں دا. فرمایا کنے بچے نے؟ حضور لکھو نا. ایک بچہ نہ لکھیا دوجا تیجا چوتھے دا نام لکھان لگی تے آپ نے فرمایا بی بی غلط پہ نہیں ہے. حضور کیویں پتر میرے نے کہ تواڈے نے میرے بچے نے؟ آپ نے فرمایا بی بی میں کی کرا میری قلم رک گئی ہے. میرا قلم لکھنوں رک گیا ہے اس واسطے دستا ہے پیا کہ تیری اولاد ترائے تو ود کوئی نہیں. وہ حضرت عمر بن عبد العزیز رضی اللہ کیوں نہ ماوا جدو ماوا دیا عمر خدا دیا بندیا پتر تھی گود کے اندر عمر بن عبد العزیز آتے ہیں. حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے دوترے دی قربان جاوا توجہ فرماؤ. اور جناب والا حضرت عمر بن عبد العزیز رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ وقت جنہ نبی پاک سرکار دے طریقے دے مطابق خلافت چلائی جنہ دے زمانے دے اندر عدل و انصاف دا عالم سی.
دنیا نو پتا لگ گیا ادھر جدوں ایک دوجے جی بگیال نے بکریاں چک لیاں چروایا دیاں چروائے کہن لگے اج لگتا ہے عمر بن عبدالعزیز فوت ہو گیا ہے. آخر کیوں؟ آخر اج تک جنہ چر وہ بادشاہی رہی ہے کسے بگیال نو جرت ہوئی نہیں، وہ نال بکریاں دے کھلا لیندا سی مگر کھان دی جرت نہیں سی کردا. اج بگیاڑ پی گیا ہے، یہ مطلب عمر بن عبدالعزیز دنیا تو رحلت کر گئے ہیں. توجہ فرما اللہ دیا بندے، ایک بی بی عظیم عورتوں کے وچوں ایک بی بی دا واقعہ سنیا. ہن دوجی دا سن. ایک شاہ شجاع کرمانی ہوئے نے، بڑے اللہ دے ولی، کرمان علاقے دے پہلا بادشاہ سن، پھر فقیری مل لئی، درویشی والے پاسے آ گئے. چوٹ لگ گئی دل نو چوٹ لگی دے فقیری والے پاسے ٹر پے. آپ دی ایک کلم کلا بیٹی سی. بادشاہ کرمان دے پتر نے پیغام بھیجیا شاہ شجاع کرمانی نو کہ اپنی بیٹی سانو دتی جاوے. آپ فقیر سن، اللہ والے سن، دین والے سن. آپ اٹھے درویشاں دیا مسجداں دے اندر گشت کرنا شروع کر دیتا. دیکھا ایک مسجد کے اندر ایک درویش بیٹھا فقیر نوجوان جا پرانے بوسی دا جے کپڑے پائی بیٹھا. پوچھا یار بے لیا اگر ایک پاک دامن حسین و جمیل نوجوان لڑکی نال تیرا بیاہ کر دیتا جاوے تینوں قبول ہے کہ نہیں؟ انہیں آخیا اللہ دیا بندیا میرے گھر دے کچھ ہے کو نہیں، کون مینوں رشتہ دے گا؟ فرمان لگے میں کراں گا. بادشاہ نو نہ دتی، فقیر نو پھڑیا، جا نکاح پایا، نکاح پا کے ٹور دیتا. جھونپڑی بنی سی گھر دے اندر لیا، انہیں گھر دے اندر لیا. جدو گھر دے اندر بی بی آئی تے ویکھیا، توجہ فرما، بی بی آئی تے ویکھیا مشکیدے دے اوتے ادھی روٹی سکی پئی ہے. پوچھا ہے کی ہے؟ خاون کہن لگا کل ایک روٹی سی ادھی میں کھا لئی تے ادھی رکھ چھڈی ہے تاکہ اج کھاواں گا. بی بی کہن لگی ہائے افسوس میں تے ماری گئی ہوں، میں واپس جانی ہوں، میرے باپ نے میرے نال دھوکھا کیتا ہے. کس بندے دے گھر مینوں بھیج دیتا سو؟ وہ کہن لگا جوان کہن لگا مینوں پہلو ہی پتا سی شاہ شجاع کرمانی دی جڑی تھی وہ میرے جیسے فقیر نال کتھے گزارا کرے گی، تو جانا ہی سی. کہن لگی اللہ دیا بندیا میں تیرے بھوک دے فقر دی وجہ نال نہیں جا رہی، میں اس واسطے چلی ہاں تینوں تے رب سونے دے اوتے یقین ہی کوئی نہیں. میں تیرے یقین دی کمزوری ویکھی ہے، تینوں اپنے رب دے یقین ہی کوئی نہیں. ادھی روٹی بچا کے اج واسطے رکھ چھڈی، تینوں پتہ نہیں سی جس مولا نے اج جان دینی انہیں روٹی بھی دے چھڈنی ہے. فرمایا خدا دیا بندیا میں اس واسطے پہ جانی ہاں تیرا یقین ہو رہے، میرا یقین، تیرا یقین کمزور ہے، میرا یقین پرزور ہے. میں تیرا شاہ شجاع کرمانی دی جو بیٹی سی قربان جاواں جناب کہن لگی تیرے نال وس نہیں سکتی میں، تیرا ایمان اللہ تیرے تینوں تے رب سونے دی ذات دے اعتماد کوئی نہیں، تیرے اندر صبر ہی کوئی نہیں. ہاں جی تینوں اللہ سونے دے نال یقین کوئی نہیں، اس واسطے میرا گھر تیرے دے اندر گزارا مشکل ہو سکتا ہے. ہاں جی وہ فورن اٹھیا روٹی چکی اللہ دے نام دے صدقہ کر دیتا. کہن لگا خدا دی بندیے او گل سمجھائی جدا مینوں بھی پتا کوئی نہیں سی. قربان جاواں اللہ دیا بندے آئے جناب یہ واقعہ تینوں ویکھنا ہوئے تے جناب کتاب روز الریاحین امام یافی دی اٹھا کے ویکھ. قربان جاواں انہاں بیبییاں تو جنہاں دے اندر ایمان یقین اس درجے دا سی، کیوں نہ ہوے جنہاں دے ایمان یقین اس درجے والے ہوندے نے صلاح الدین ایوبی جیسے لال کیوں نہ جمن، داتا گنج بخش ویسے ہیرے کیوں نہ جمن، بابا فرید جیسے پتر کسی نے کسی بزرگ نے جناب غالباً صوفی میراج الدین صاحب رحمت اللہ علیہ فرماؤندے نے بیبیاں نال عورتاں نال گل کردے نا آپ فرماؤندے نے رکھ زندگی وچ ایمان ثابت
مسلمان دی تھی نو پہ آندے نے رکھ زندگی وچ ایمان ثابت گہنا تد دا صدقی ایمان بہنا باجو مرد دے غیر نو تکنا نہیں، یہ ہے نبی دا سچ فرمان پہنا، جتھے رب رکھے وہ حکم چنگا، جتھے رب رکھے او کم چنگا، صبر شکر تے کر گزران پہنا، ایتا زندگی جگ تے کوئی دن دی لما سفر تو حشر دا جان پینا، قربان جاوا اللہ دیا بندیا انہاں بیبیاں دے وچوں ایک بی بی جدا نام رابعہ بصریہ ہے، قربان جاوا حضرت رابعہ بصریہ تو وہ بھی ایک عورت سی، ایک عورت سی، مگر شیخ فرید الدین اتار نے مردوں کی صف اس عورت کا ذکر کیتا ہے، پھر آخیا ہے جی میں ذکر مردوں کی صف کیوں کیتا ہے کہ اس واسطے ہے عورت سی پر رب رسول دی فرما برداری مردوں نالوں بھی اگے نکل گئی، انج دلیری نہیں، کیونکہ بزرگ فرماندے نے عورت دلیری جیڑی ہے نا یہ بے حیائی دی دلیل ہوتی، عورت بزدل چنگی مرد دلیر چنگا، گل سمجھی میری؟ مثلا ہوں ایک بندہ منجا چک کے راوی دے کنڈے تے جا کے رات نو پہ جائے کلا، سارے آخنا بلا دلیر بندہ ڈرتا ہی کون، جی کوئی بڑھی انج کرے تو پھر سارے آخنا پھٹے منہ ایڈی کنجری عورت تینوں شرم آیا ہی کون، کلی جا کے سو گئی، کی خیال ہے؟ معلوم ہویا بہادری مرد دا زیور ہے اور بزدلی عورت دا زیور ہے، یہ مت سمجھنا، لیکن مردوں کی صف حضرت رابعہ بصریہ کیوں ہوئی نے مردوں نالوں بھی ود رب رسول دی فرما برداری کی تھی، آپ دی صفت یہ سی بہتا روندیا رہنا، اینا رونا جتھے مصلا ڈاندیاں سن ہمیشہ سجدے والی تھان تے چکڑ رہندی سی، اتھرو بگا بگا کے روندیا مصلا تر بتر کر دینا، جتھے سجدہ کر دیا سن بی بی رابعہ بصریہ اتھے چکر رہنا، ان لگنا جی کسے پانی روڑیا ہے، قربان جاوا حضرت رابعہ بصریہ دا عالم ہوندا سی رون دا، اور جناب والا آپ حضرت رابعہ بصریہ جدوں کسے نے جناب جہنم دا ذکر کرنا، کسے نے اگ دا تذکرہ کرنا، بی بی رابعہ بصریہ گش کھا کے ڈگ پیندیاں سن، ہاں جی کئی گھنٹے بے ہوش رہنا، ہوش آنی تے پھر جناب والا ہاں جی اللہ سونے دے خوف دے اندر رون لگ پینا، فرمانا بیلیو میرے کو اس مولا دے دہشت والے عذاب تو سنیا نہیں جے جاندہ، یہ دل دی ملائم بی بی قربان جاوا دیا سخت بیبیاں دکھ قرآن حدیث جل سنا دے جاؤ انہاں دے دلاں دے اثر نہیں ہوندا، ہاں جی خدا دے بندے مگر قربان جاوا بی بی رابعہ بصریہ سرکار تو ہاں جی بہتا روندیاں رہنا تے آپ فرماؤندیاں سن جڑی اساں توبہ کرنے آئے توبہ بھی ایک ہور توبہ دی ضرورت منگدی ہے، کیونکہ ساڈی توبہ دے اندر اتنا قصور ہوندا ہے، اے بی بی ہو کے گل پئی کردی ہے، فرماندیاں نے ساڈی توبہ استغفار معافی جڑی رب کول منگنے آ، فرمایا او دے وچ وی کوتاہی ہوندی ہے، سانو چاہیے اپنی توبہ دے واسطے پھر ایک توبہ اللہ دی بارگاہ وچ کرنی چاہیے تاکہ ساڈی توبہ دے اندر جڑی کوتاہی ہوے او بھی ساڈی معاف ہو جاوے، ہائے ہائے۔ اور غور فرما جدو کسے دنیا آن کے دینی نا، دنیا آن کے دینی بی بی رابعہ بصریہ دا نام جو وجدا سی تے کسے نے آن کے نظرانہ کچھ دینا تے انہوں ٹھکرا دینا، فرمانا مینوں کی لگے دنیا نال، اساں تے آخرت نال یاری لائی بیٹھے ہیں کہ ہائے ہائے
ایمان نال دس ہوئے نہیں بی بی گھر دے اندر ہوے تے مرد سکھی کیوں نہ رہے تے جے ہوے بھی ڈین وانگو مرد وردا جاوے تے نک دے پوے جناب جی یہو جی بی بی خدا دی قسم ہے تے آنا جیوندی ہے جہنم ہے کہ کی خیال ہے مولا علی سرکار فرماؤندے نے ربنا آتنا فی الدنیا حسنہ یہ دعا منگنے نا اے اللہ سانو دنیا دے اندر حسنہ عطا فرما نیکی عطا فرما مولا علی فرماؤندے نے تے دنیا دے اندر نیکی نیک صالح بی بی ہے کیڑی بی بی فرمایا نیک صالح بی بی ہے دنیا دے اندر نیکی جی اللہ دی بارگاہ وچوں جڑی منگدے جے جدوں آ قربان جاواں جدوں 80 سالاں دی ہو گئیاں بی بی رابعہ بصریہ جدوں 80 سالاں نو پہنچیاں انج ہو گئیاں سڑ سڑ کے نا جویں تیلا ہوندا تردیا انج لگنا جی ہونے ڈگ پینا بی بی ہو رہا پر ظاہر سی باطن وہ سی جی اپنے باطنی زور کا ایک قطرہ عرش فرش تے رکھ دین شیخ اکبر محی الدین ابن عربی فرماتے نے فرمایا عرش فرش پانی ہو جان جے ولی اپنے باطن دے زور دا ایک قطرہ عرش فرش تے رکھ دے کیونکہ جنہ ظاہر بریک ہوئے نا رب دی عبادت باطن اُنہ ہی تگڑا ہوتا ہے اندروں روح اونی تگڑی ہو جاندی ہے روح اونی طاقتور ہو جاندی ہے بی بی رابعہ بصریہ قربان جاواں جناب انج ہو گئیاں کفن ہمیشہ سامنے رکھ دیاں سن اور رب دے بندے جڑا بندہ موت نو بھول جاندا ہے وہی فرعون بن جاندا ہے جڑا موت نو بی بی رابعہ بصریہ وانگو یاد رکھدا ہے عمل ہمیشہ سیدھا ہی کردا رہندا ہے اپنا کفن سامنے رکھنا کفن دی دید کرتے جدو غفلت آن لگی نا تے اپنے نفس نو آخنا چٹے کپڑے کا خیال رکھے کہ ہونا کوئی پتہ نہیں کس لے آ جان تیرے تن تے پھر وہی رابعہ بصریہ ہے وہی رابعہ بصریہ سرکار ہے جنہ دے گھر دے اندر چور وڑ گیا بی بی پاک اللہ اللہ کر کے مسلے تے لیٹ گئی گھر دے اندر چور وڑیا تے سامان چک کے باہر بوئے نو آن لگا نا بوئے نو آن لگا تے نہ ہو گیا ہوں پچھا جائے تو سجاکا جی اگاں جائے تو نہ بڑا پریشان ہوئے نے چیر بی بی جاگ پئی خیر کی بنیا کھڑائی وہ کہنے لگا جی بس کی پوچھتے ہو بی بی جی گل ہے بھی میں انہیں آخیا اللہ دے بندیا میں ستی سا نا جہد لائیاں نے وہ تو جاگتا ہی رہتا ہے نا وہ تو نہیں سوتا یہ بھی بی بی سی بی بی ہے یہ بھی عورت سی یہ بھی اما ہوا دی دھی ہے تو بھی اما ہوا دی دھی ہے پر فرق تو ویخ بن کی گیا ہے ساڈیاں بیبیاں اس حال میں پہنچ گئی نے 7 آسمان تے 7 زمین معافی منگتے ہیں خدا دی قسم آندے نے یا اللہ مگروں لا یہو جیاں نو چوکی لے ساڈے تو پر بی بی رابعہ بصریہ انہاں پاکاں وچوں نے جیڑی جہنم وچ پیر دھر دے تے او بھی جنت بن جاوے خدا دی قسم جنہاں رب نال لائیاں نے قربان جاواں گا اور فرما اللہ دیا بندیا اگلے دن تفسیر دے اندر پڑھ رہا سا تفسیر مظہری دے اندر والذین یعملوا اشد حبا للہ اللہ فرماؤندا ایمان والیاں نو رب نال سارے تو ود پیار ہوندا ہے اس آیت کے تحت تفسیر مظہری شریف دے اندر لکھا ہے حضرت مجاہد رضی اللہ تعالیٰ عنہ غالباً راوی یا سعید ابن جبیر راوی نے آپ فرماؤندے نے جدو محشر قیامت دا دن ہوئے گا اللہ فرماوے گا رب فرماوے گا مشرکاں نو جڑے بتاں نو خدا مندے نے اللہ فرماوے گا اے دسو تانوں اپنے خداواں نال پیار ہے کہ نہیں آکھن گے یا اللہ بڑا پیار ہے سانو اپنے خداواں نال دنیا وچ رہ کے اساں انہاں دی تے پوجا کردے رہے ہاں اللہ فرماوے گا پھر جاؤ مشرکو کافرو تواڈے خدا جہنم پہ سڑتے جے تے کوئی محبوب کوئی محب عاشق اپنے محبوب تو دور رہنا گوارا نہیں جے کردا پھر جاؤ تسی بھی اپنے محبوباں دے نال رل جاؤ جدھر تواڈے محبوب خدا پے نے تسی بھی ادھر چھال مار جاؤ آکھن گے یا مولا کریم نا بھاویں او ساڈے خدا سن اساں محبت دے دعوے ضرور رکھنے ہاں مگر سانو اے گوارا نہیں ہو سکدا اساں انہاں دے نال جہنم جیسی بلا دے اندر نہیں جاواں گے اللہ وحدہ لا شریک فرماوے گا تہاڈا پیار جھوٹا ہے ذرا پرا ہو جاؤ اللہ فرماوے گا اپنے ولیاں
گا دسو دے صحیح تمہوں میرے نال پیار ہے کہ نہیں؟ تمہوں میرے نال محبت ہے ایسی دنیا کے اندر کہ نہیں؟ یا اللہ سانو بڑا ہی پیار ہے تیرے نال، اللہ فرماوے گا مڑ جاؤ جہنم وچ۔ محباں نو حکم ہو رہا عاشقاں نو کدھر جاؤ؟ انہاں آخیا انہاں پوچھنا فرمایا انہاں لنگوٹ کس لینا ہے، انہاں آخنا سونے جی تہنم وچ راضی تو سانو ہور کی چاہیے؟ بھج پینا۔ داتا گنج بخش صاحب، رابعہ بصریہ، سارے ولی جناب بھج پین کے، صدیق اکبر بھی، مولا حسین بھی، سب دڑال جہنم میں چھاڑا پہ بجدیاں نے۔ کیونکہ جنہ دکھاں وچ او دل بر راضی، ساڈا دل بر راضی،